پاک نبی علیہ السلام دی عظمت جے کلمہ پڑھن تو بھی غیر بھی بندہ پیرا دیندہ ہے میرا اللہ کی میں انعامات عطا فرما دیندہ ہے مسلمانوں ابو جال حرم مکہ دے اندر موجود ہے حضرت امیر حمزہ آئے نے آکے اپنا تیر پکڑے کمان پکڑیے حرم مکہ جا کے ابو جال دے سار دے اتے زوردار کمان ماریے ابو جال دا سار پھٹ گیا مسلمانوں لہو لہان ہو گیا ہے ابو جال بڑا متکبر انسان ہے لیکن حضرت امیر حمزہ دے روب دے دب دبا دے اگے بولیا نہیں حضرت امیر حمزہ دے روب دے دب دبا دے سامنے بولیا نہیں مسلمانوں خاموش ہو گیا ہے اس ابو جال دے پیلیاں بدلا لین دی کوشش کیتی ہے ابو جال نے انہاں نوں روک دیتا ہے تے ابو جال بڑا مسکین بن کے حضرت امیر حمزہ نوں کہندا ہے حمزہ میں تے تاں انہاں دے نال نامناسب جملے بولے نے او ساڈے پتاں نوں برا بھلا کہندے نے ساڈے پتاں نوں برا کہندے نے ساڈے باپ دادا دے دین نو غلط کہندے نے او سانو بے وقوف کہندے نے میں اس واسطے انہاں دے نال ایسی گلاں کیتیاں نے حضرت امیر حمزہ جے کلمہ نہیں پڑھیا لیکن اللہ جن دے کولوں دین دا کم لینا چاہے حضرت امیر حمزہ نے فرمایا فرمانے نے وَمَنْ أَصْفَهُ مِنْكُمْ تَعْبُدُونَ الْحِجَارَةَ مِنْ دُونِ اللَّهِ أَشْهَدُ أَنْ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے آپ ابو جال جدو آندے اے نبی سانو بے وقوف کہندہ ہے حضرت امیر حمزہ فرمانے نے وَمَنْ أَصْفَهُ مِنْكُمْ اے ابو جال تیرے تو وڈا بے وقوف کون ہے جنہ وعدے نبھائے نے انہاں تے فخر میرا اللہ فرما رہے انہاں تے خوش آمینہ دے لال ہو رہے اللہ اکبر کبیرہ حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ کیا کہنے آپ دی عظمت دے آپ دے شان دے آپ دے مقام و مرتبہ دے آپ نبی پاک علیہ السلام دی ولادت نہ 2 سال پہلے پیدا ہوئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد 2 سال پہلے آپ پیدا ہوئے نبی پاک علیہ السلام نے اعلان نبوت فرمایا اس وقت جدوں اعلان نبوت فرمایا نا تے 6 سال گزر گئے 6ویں سال جا کے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ انہوں نے اسلام قبول کیتا 6 سال اور اسلام قبول کرن تو بعد انہوں نے پھر کیتا کی انہوں نے معاملات کیسے ہے جو نبی پاک علیہ السلام دے نال قریش نے بائیکاٹ کیتا ہے نا نکاح والے معاملات لین دین خرید و فروخت تعلقات ہر چیز دا بائیکاٹ کر دیتا 3 سال تک رسول اللہ دے خاندان نے وہ ظلم و ستم اسلام دی خاطر برداشت کیتے ہیں اس وقت رسول اللہ دے نال حضرت امیر حمزہ بھی شامل ہے اس تو بعد مدینہ منورہ دے اندروں جدو اللہ تعالیٰ نے حکم فرمایا نبی پاک علیہ السلام نے اجازت دیتی ہجرت کرن دی تے جنہ ساریاں تو پہلے اپنے گھر بار چھڑ کے دین دی خاطر ہجرت کی تھی انہوں نے بھی پہلا نمبر حضرت امیر حمزہ دے اپنا ہر چیز قربان کر کے تے آپ مدینہ منورہ تو ہجرت کر کے آپ چلے گئے پھر ہجرت دوسرے سال کافران دے نال 3 واری لڑائی ہوئی 3 واری معاملات ایسے کریٹ ہوئے اور 3 لڑائیاں دے اندر اسلامی فوج دا جھنڈا میرے محبوب نے حضرت امیر حمزہ نو عطا فرمایا 3 لڑائیاں دے اندر اسلامی فوج دا جھنڈا لہران علی ہستی دنا حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ اور غزوہ بدر دا جدو میدان لگا اس وقت سب تو پہلے 3 ہستیاں آئیاں جنہ زور دے نال جرت دے نال بہادری دے نال قافلہ دے خلاف للکرہ مار کے تے میدان دے اندر آیا ہے انہاں وچوں بھی ایک ذات حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ ایسی عظمت و شان دے مالک حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ آپ جدو غزوہ بدر تو بعد
یہودیاں دی پرانی عادت ہے معاہدہ کر کے توڑ دینا، معاہدہ کر کے توڑ، بڑے معاہدے انہاں توڑے، تفصیلی ایک علیحدہ ٹاپک ہے۔ کئی معاہدے یہودیاں نے رسول اللہ نال کر کے تے پھر وہ معاہدے توڑ دینے۔ ہون جس طرح فلسطین دے نال معاہدے ہو کے ٹوٹ گئے، انہاں دی جدی پشتی عادت ہے، نسلی بندہ معاہدہ توڑدا نہیں، گل کر کے تے پیرا دیندا ہے۔ تو یہودیاں دی فطرت دی اندر شامل ہے، جتنی واری بھی انہاں نال معاہدہ کر لو، جتھوں انہاں اپنا فائدہ نظر آوے گا وعدہ توڑ چھڈن دے، وعدہ معاہدہ توڑ دین دے۔ اس وقت بھی رسول اللہ دے نال انہاں امن دا کیتا ہویا وعدہ توڑیا، انہاں دے خلاف جس جان باز نے لشکر تیار کر کے انہاں دے نال بھی جنگ دا ماحول پیدا کیتا، جنگ دے اندر اپنیاں جاناں نچھاور کیتیاں۔ اس ہستی دا نام ہے حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ عنہ۔ اتنی جرت و بہادری دے نال معاملات پہ، اور حضرت امیر حمزہ رضی اللہ السلام آپ شکار تے گئے۔ اللہ اکبر، یہ جڑی میں روایت پڑھن لگا نا، یہ تفسیر سالوی دے اندر، تفسیر بغوی دے اندر، تفسیر مظہری دے اندر، تینہ دے اندر موجود ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے آپ شکار تے گئے، اجے تک اسلام نے سی اس ٹائم قبول کیتا، شکار تے گئے۔ جدوں اسلام دی قربانیاں منگے، جاننا نچھاور کرن دا وقت آوے، اور نبی پاک علیہ السلام دی عظمت و شان دی خاطر، اسلام دی اشاعت و ترویج دی خاطر بندے نگر قربانیاں دینیاں پہن تو انہاں تو بندہ پیچھا نہیں ہٹدا جی۔ بانڈا صحیح پک دے اولے جلے ان آگ دے اندر رکھیا جاتا، تائیں دیار فی کھڑی رومی کشمیر میں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرما دینے کہ انہاں لوگاں دا اے ذہن سی، انہاں دا انداز سی، انہاں دا مزاج سی، کیوں کہن دے آئے جی انہاں دے اس قول پھر تو سمجھ لگ دیئے کہ لکھاں بیرے بیری نو لگے دے کچھ کچھے ہی جھڑ جان دے یارو پکڑ محمد پھر اوہی روڑے کھان دے مارو مارو مینو مارے مکا تے میں کوئی عذر نہ پیش لے آوائے جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھنو چلے سامعین کرام حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نے آپ شکار دے گئے نے، نبی پاک علیہ السلام گزر دے جا رہے نے، صفا پہاڑی دے کول ہے، مسلمانوں ابو جال کھڑا ہے، نبی پاک علیہ السلام جدوں گزرے نے، ابو جال نے نبی پاک علیہ السلام دے نال بدتمیزی کیتی ہے، اس نے مسلمانوں نازیبا جملے بولے نے، رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نال نامناسب اس نے جملے بولے نے۔ پاک نبی علیہ السلام نے میرے اللہ نے اجے تک جہاد کا حکم نہیں سی فرمایا، اللہ نے جہاد کرن دی اجازت نہیں دیتی، در گزر کرن دا اس وقت تک اللہ نے حکم فرمایا سی۔ مسلمانوں آمینہ دے لال در گزر فرمائیے اپنے اللہ دے حکم دے مطابق۔ ابو جہل نبی پاک علیہ السلام دے نال توہین کر کے واپس جا کے حرم پاک دے وچے اپنے بیلیاں دے اندر دوبارہ بیٹھ گیا ہے۔ حضرت امیر حمزہ شکار تو جدوں واپس آئے،
حضرت امیر حمزہ جدوں شکار تو واپس آئے نے آپ نو پتہ چلیا میرے بھتیجے دے نال ابو جہل نے مسلمانوں تو ہین کیتی ہے، میرے بھتیجے دے نال ابو جہل نے مسلمانوں نازیبا جملے بولے نے، میرے بھتیجے دے نال ابو جہل نے احانت شدہ جملے بولے نے۔ اجے تک حضرت امیر حمزہ نے کلمہ نہیں پڑھیا، آپ دیکھنا نبو سے رسالت دے کافر بھی پیرا دے میرا اللہ کیویں مسلمانوں انعام عطا فرماندا ہے۔ پاک نبی علیہ السلام دی عظمت جے کلمہ پڑھن تو بھی غیر بھی بندہ پیرا دیندا ہے میرا اللہ کیویں انعامات عطا فرما دیندا ہے۔ مسلمانوں ابو جہل مظہر میں مکہ دے اندر موجود ہے، حضرت امیر حمزہ آئے نے آ کے اپنا تیر پکڑے کمان پکڑیے حرم مکہ جا کے ابو جہل دے سر دے اوتے زوردار کمان ماریے، ابو جہل دا سر پھٹ گیا ہے، مسلمانوں لہو لہان ہو گیا ہے۔ ابو جہل بڑا متکبر انسان ہے لیکن حضرت امیر حمزہ دے روب تے دب دبا دے اگے بولیا نہیں، حضرت امیر حمزہ دے روب تے دب دبا دے سامنے بولیا نہیں، مسلمانوں خاموش ہو گیا ہے۔ اس ابو جہل دے پیلیاں بدلہ لین دی کوشش کیتی ہے، ابو جہل نے انہاں نوں بھی روک دیتا ہے تے ابو جہل بڑا مسکین بن کے حضرت امیر حمزہ نوں کہندا ہے حمزہ اے میں تے تاں انہاں دے نال نامناسب جملے بولے نے، او ساڈے پتاں نوں برا بھلا کہندے نے، ساڈے پتاں نوں برا کہندے نے، ساڈے باپ دادا دے دین نو غلط کہندے نے، او سانو بے وقوف کہندے نے۔ میں اس واسطے انہاں دے نال ایسی گلاں کیتیاں نے۔ حضرت امیر حمزہ جے کلمہ نہیں پڑھیا لیکن اللہ جن دے کولوں دین دا کم لینا چاہے۔ حضرت امیر حمزہ نے فرمایا آپ فرمانے نے وَمَنْ أَصْفَهُ مِنْكُمْ تَعْبُدُونَ الْحِجَارَةَ مِنْ دُونِ اللَّهِ أَشْهَدُ أَنْ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ابو جہل جدو آندے اے نبی سانو بے وقوف کہندا ہے، حضرت امیر حمزہ فرماندے نے وَمَنْ أَصْفَهُ مِنْكُمْ، اے ابو جہل تیرے تو وڈا بے وقوف کون ہے؟ اجے نبی دا کلمہ نے پڑھیا، اے محبت اجے بھتیجا سمجھ کے دل دے اندر آ رہی ہے، اجے محبت نبی سمجھ کے نہیں، اجے محبت بھتیجا سمجھ کے آ رہی ہے۔ اجے اس واسطے غصہ آیا ہے اس ابو جہل نے میرے بھتیجے دے نال توہین امیز جملے بولے نے، اس نے میرے بھتیجے دے نال سخت گلاں کیتیاں نے، اجے نبی سمجھ کے نہیں اپنے چاچے دا اپنے بھائی دا بیٹا سمجھ کے مسلمانوں محبت دی وجہ تو جے سختی کر رہے نے۔ حضرت امیر حمزہ فرماندے نے ابو جہل وَمَنْ أَصْفَهُ مِنْكُمْ، او تیرے تو وڈا بے وقوف کون ہے؟ تَعْبُدُونَ الْحِجَارَةَ وَمِن دُونِ اللَّهِ، جڑا اللہ نو چھڈ کے انہاں پتھر دے بنیا ہویا بتاں نو سجدہ کردا پیا ہے۔ ابو جہل تیرے تو وڈا بے وقوف کون ہے جڑا رب نو چھڈ کے حالانکہ آپ ہی اجے مسلمان کوئی نہیں، اجے آپ مسلمان نہیں ہوئے۔ ابو جہل تیرے تو وڈا بے وقوف کون ہے جڑا رب نو چھڈ کے تے اے بتاں نو سجدہ کردا پیا۔ اگلا جملہ حضرت امیر حمزہ بول دے نے، آپ فرماندے نے اشہد اللہ الہ الا اللہ، میں اجے تک تے گواہی نہیں دیتی لیکن آج میں کہہ رہا ہوں میں گواہی دینا ہوں اللہ وحدہ لا شریک ہے، اللہ وحدہ لا شریک ہے، واشہد ان محمد عبدہ ورسولہ، تے میرا بھتیجا محمد اللہ تے بندہ تے اللہ دا رسول ہے۔ مسلمانوں قربان جاواں جدوں پاک حضرت امیر حمزہ نے رسول اللہ دی عزت ناموس تے پیرا دیتا ہے، حضرت امیر حمزہ دوجے دن پاک نبی دی بارگاہ دے اندر حاضر ہوئے نے۔ آمینہ دے لال نے اپنے چچا حضرت امیر حمزہ نو تبلیغ کیتی ہے، آپ نو سمجھایا ہے، آپ دے سامنے اپنے رب دا پیغام سنایا ہے۔ حضرت امیر حمزہ کہندے نے اشہد انکا لصادق المصدق والمعارف، اے
محمد میں گواہی دینا وا تو اللہ دا سچا رسول ہے، میں گواہی دینا تو اللہ دا سچا رسول ہے۔ اشہد انک لصادق شہادت المصدق والمعارف، میں گواہی دینا تسی اللہ دے سچے رسول ہو۔ پھر کلمہ پڑھ کے تے اگلا جملہ حضرت امیر حمزہ فرما دے نے فاظہر یا ابن اخی دینک فواللہ ما احب ان لی ما الساعت الشمس وانی علی دینی اولی۔ اے میرے بتیجے ہن میں کلمہ پڑھ لیا ہے، ہن چھپ چھپ کے تبلیغ نہیں کرنی، ہن اعلیٰ لیلان جویں تیرا دل کردا ہے اپنے رب دا پیغام لوگاں تک پہنچائی جائے۔ اے میرے بتیجے میں اللہ دی قسم اٹھا کے کہنا ہن ساری دنیا میرے سامنے آ جاوے، میں دامن تیرا پکڑ لیا ہے، ہن ساری دنیا سامنے آ جاوے، امیر حمزہ دنیا چھڑ دے گا، تیرے اسلام دے علم نو بلند فرما دے گا۔ اے پیارے رسول ہن میں کلمہ پڑھ لیا فاظہر یا ابن اخی دینک، سنیا ہن اپنے دین دی تبلیغ سرے عام کر، کوئی بندہ تین روکن والا نہیں۔ فواللہ ما احب ان لی ما الساعت الشمس وانی علی دینی الاولی۔ ہن ساری دنیا میرے سامنے آ جائے، ساری دنیا میرے سامنے آ جائے، اے سنیا دنیا چھڑ دیواں گا اسلام نہیں چھڑا گا۔ اللہ اکبر۔ اے وہ لوگ نے جنہ دا اے انداز سی، جنہ دا اے نظریہ سی کہ جے کر یار دے نام دا ملے مینا جھولی پالیے تھلے سٹی نا جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئے پیشاں ہٹیے نا تے جنو یار کہیے او دے نال رہیے، جنو یار کہیے او دے نال رہیے، اور بھامیں کچھ ہووے پاسا وٹھیے نا۔ اللہ اکبر۔ اینی عظمتاں تے شاناں دے مالک حضرت امیر حمزہ تے آپ جدو دنیا تو گئے نے غزوہ احد دے اندر شہید ہو گئے نے، پاک نبی علیہ السلام نے تکیا میرا چچا امیر حمزہ شہید ہو گئے نے، رسول اللہ دی آنکھاں میں جو آنسو آ رہے نے، آمینہ دے لال دی آنکھاں میں جو آنسو چھم چھم برس رہے نے، تے پاک نبی علیہ السلام نے منظر بھی تکیا ہے۔ اے مسلمان آئے 10 کھانے تے نعمتاں کھا کے اور تو اللہ دی ناشکری کرن تو بعد نہیں ہونا ہے، عالی شان کپڑے پا کے وی آئی پی پروٹوکول لے کے 1000 قسمہ دیا نعمتاں لے کے تیری زبان تو ناشکری ختم نہیں ہوندی، تو اللہ دی ناشکری کرن تو بعد نہیں ہونا ہے، ہر وقت زبان تو شکوے تے شکایتاں کرنا ساڈا معمول بن گیا ہے۔ آوے کہ اللہ دے پیارے نے اے او لوگ نے جنہ دیا شانہ اللہ نے قرآن وچ بیان فرمائیاں نے، لوگ نے جنہ دی عظمتاں پاک نبی نے بیان فرمایا نے، اے او لوگ نے جنہ نو سمجھا گیا ہے، جنہ دے بارے سیرت نگارہ نے لکھیا ہے، اے او لوگ نے جنہ دی وجہ تو سلام نو عزت ملی ہے، لیکن دنیا دے نال پیار نہیں کر دے، دنیا دے نال محبت نہیں کر دے، دنیا دے نال مسلمانوں قربانیاں دینیاں عام نہیں سمجھ دے، دنیا دے نال محبت آئے حال ہے۔ حضرت امیر حمزہ جدوں شہید ہو گئے نے، آپ دے گھروں تکیا گیا ہے، صحابہ نو حضرت امیر حمزہ نو کفن دینا تے کپڑا نہیں ملیا،
کفن دینا واسطے کپڑا نہیں ملیا صحابہ نو کپڑا نہیں ملیا جڑا حضرت امیر حمزہ نو کفن دیتا جاوے جانا قربان کر چھڑیاں نے دولت اکٹھی نہیں کیتی نبی دے دین تے پیرا دے رہے نے اللہ دی بارگاہ دے اندر شکوا نہیں کیتا جان دنیا تو مسلمان ہوئے دنیا دے رہ کے نبی تو قربان کر چھڑیے صحابہ نے منظر تکیا ہے جڑا کپڑا ملیا ہے آپ دے قد تو چھوٹا کپڑا ہے جدو کفن دیتا گیا ہے سر تے کپڑا دیندے نے تے پاؤں ننگے ہو جاندے نے پاؤں تے کپڑا دیندے نے تے سر ننگا ہو جاندا ہے وہ لوگ نے جنہاں دی عظمتاں رب بیان کر رہا ہے لیکن دنیا گھر دے اندر اکٹھی نہیں کیتی سارا کچھ رب تو قربان کر چھڈیا ہے اج کفن واسطے بھی کپڑا نہیں ملدا پیا لیکن پھر بھی شکوا نہیں کر رہے اے او لوگ نے جڑے اپنے رب تے نبی دے بارے لوگاں نو پیغام دیندے ہویا نظر آ رہے نے اوے لوگو جن ویکھ لیا جن ویکھ لیا ایسے ماہینوں او غیر والے نا تک دینے صحابہ نے قدمہ دے کپڑا چہرے دے دے دیتا قدمہ دے صحابہ نے گھاس رکھ کے آپ دے قدم مبارک چھپائے اور آپ دی نماز جنازہ ادا کیتی گئی اے لیڈر لے اسلام دے اے اونے جنہ دے ذریعے اسلام نو غلبہ ملے اے اونے جنہ کلمہ پڑھے آئے تے اعلان کیتا ہے کوئی اسلام دی تبلیغ نو روکن آڑا اے او لوگ نے اپنے آستے کفن آستے کپڑا کوئی نہیں آج ساڑھے مر جان دا مقام ہے الماری دے اندر 15 سوٹ ٹنگے ہونگے ساڑھے کو نماز پڑھن آستے ٹائم کوئی نہیں ساڑھے گھر دسترخوان دے 10 نعمتاں لگیاں ہونگیاں لیکن وہ ساریاں کھا کے ڈکار مار چھڑنے زبان چو الحمدللہ دا جملہ نہیں نکلنا ساڑھا حال ہے وے کہ اللہ عطا کنہ کر رہے اسی اللہ دا شکر کنہ کر رہے تے اونا سارا کچھ قربان کر کے شکوا نہیں کیتا اسی ککھ بھی نہیں دیتا تے جتھے بھی دا دین دا گلا کرنا شروع کر دی دے باز آ جاؤ اس معاملے تو دین نال پیار کرو دین نال عزت کرو اے دین ہی ہے جڑا بلال حبشی نو کافران دے پتھراں تھلو اٹھا کے تے کعبے دی چھت تے چڑھا دے اے دین ہی ہے کہ پاک نبی نے فرمایا بلال دن میں جنتاں دی سردار غور تیری واسطے میں رکھایا اے دین ہے جڑے روم دے اندر رہن والے غریباں نو بھی اللہ تعالی روم وچ غلبہ عطا فرما دیندا ہے اے دین ہے جڑا اسلام نو ان اسلام اپنے منن والے نو ان عزت عطا کردا ہے کہ بدر دا میدان لگا ہوئے تے اللہ فرشتے اپنے بھیج دیندا ہے لیکن شرط ہے کم از کم اسی اپنے آپ نو دیندار سمجھیے تے صحیح اسی رسول اللہ دا امتی سمجھیے تے صحیح آ جاؤ دین دی طرف لوٹ کے آ جاؤ میں دعا کرنا اللہ رب العالمین ان ہستیاں دے نقش قدم تے سانو چلنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین